حضرت علی آپ کی شہادت کو 3 دن پہلے آپ نے سامان وال ویکھیا ویکھ آندے نے آپ فرماندے نے لگدا وعدے والی رات ہی آ گئی ہے۔ حضرت امام حسن فرماندے نے جتنے آپ کو زخم لگا آپ حسن دے بیڑے دے اندر ہے فرماندے نے ساری رات میرے بابے نو نیندر نہیں آئی کدے اندر جاندے نے کدے باہر جاندے نے ادھر فجر دیاں جانا ہوئیاں نے حسن بھی نال ہے حسین بھی نال نے عبداللہ بن جعفر بھی نال نے کوفے دی جامع مسجد دے اندر جا رہے نے رستے دے اندر بطخاں آئیاں بطخاں روندیاں نے حسن بطخاں نو پیچھے پہ کر دینا حضرت علی فرماندے نے بچیا آکھیا پترا انہاں نو نہ چڑک آکھیا بابا روندیاں کیا نے آکھیا میرے غم دے اندر پیاں روندیاں نے آندیاں علی چھڈ کے نہ جایا جے لگیاں والے اور چپ نہیں کری دے تیے لکھی دلا سے تر گئے یاری اور بچھوڑا پاک ان چاہیے کیڑے پاسے سنا نوجوانوں توجہ کرے آجے ادھر فجر دی نماز پڑھنے واسطے علی مسجد دے اندر آئے نے آپ نے سنتا نہیں دیا پہلی رکعت پڑھی سنتا دی دوجی رکعت وال سجدے دے اندر جا رہے نے ابن ملجم نے ظالم نے تلوار دا باہر کیتا علی دے سر دے اندر لگیا تلوار کٹ دی ہوئی دماغ تک آ گئی ایک راوی لکھتا کنا دی لو تک آ گئی نوجوانوں توجہ کرے آجے حسن فرماتے نے بابا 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 پہ کہندے نے چیخاں دی آواز آ رہی ہے ابن ملجم نے دوڑا لانیاں شروع کر دیا نوجوانوں انج کر کے غلاماں نے پکڑیا جڑے ویلے پکڑیا وے ادھر فجر دی نماز دا ویلا پیا جاندا وے علی فرماندے نے انج کر کے علی دے سر دے اتے پگڑی بن دتی گئی خون نکلدا پیا وے سنیا جے نوجوانوں توجہ کرے آجے علی کہندے نے پتر حسن نماز پڑھاؤ نماز دا ویلا گزر چلا وے اسی تے روزیاں دے وچ بھی نمازاں نہیں پڑھ دے سنا نوجوانوں توجہ کرے آجے علی انج کر کے پیچھے نے حسن نے نماز پڑھائی نمازیاں نے انج کر کے مڑ کے پیچھے ویکھیا علی جڑے زخمی نے نوجوانوں نماز پہ پڑھ دینے علی 19 رمضان نو آپ نو زخم لگا وے 20 رمضان بھی آ گیا 21 بھی آ گیا اس ملزم نو پکڑ گئے علی دے سامنے پیش کیتا گیا نوجوانوں علی فرما دینے 10 کی جانا میں آندہ علی کچھ نہیں منو پیاس لگی ہے علی فرما دینے انو شربت پی لاؤ انو شربت پی لاؤ دنیا پہ کے آندھی ہے علی دعا قتل کتاب ہے تسی شربت پہ پیلان دے ہو فرما دینے میں تے او پیا کرنا وا جو میرا نانا پیا کردہ رہے آوے لوکاں نے پتھر بھی مارے میرے نبی نے دعا مانگتیاں سنا نوجوانوں توجہ کرے آجے ایک روایت دے بچی ہوندہ وے اس نو زندہ جلایا گیا اس نو قتل کر دیتا گیا علی دے شام دا ویلا وے 21 رمضان ہے نوجوانوں علی فرما دینے پتر زینب نارو کلثوم نارو میرے علی فرما دینے آندے نارو وہ گھر والے روندے پہنے میری زینب نارو من دے ہو میری کلثوم نارو من دے ہو فرما دینے پیچھے ہٹ جا فرما دینے آ فرما دینے منو خوشبا پیم دی ہے نالے اکھاں دے وچ آنسو نے کسے آکھیا موت دے ڈر دی وجہ روندے ہو آکھیا نا اج محمد دی یاد پیم دی ہے آ فرما دینے پیچھے ہٹ جاؤ آ ویکھو نبی علی نو لین پیا آ رہا